قال النبي صلى الله عليه وسلم لا تسبوا صحابي من سب صحابي فقد سبني أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے جو ساری کائنات دا خالق و مالک، حاجت روا مشکل کشا دستغیر فعال لما یرید علی کل شیء قدیر. درود و سلام امام الانبیاء امام المرسلین سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھی. دوستو، بزرگو، عزیز ساتھیو، قابل قدر واجب الاحترام ماؤ اور بہنوں، اللہ رب العزت نے جو نبی پاک علیہ السلام نو جانثار عطا کیتے، وہ سارے ہی بڑے با کمال، بڑے ہی وفادار اور بڑے ہی جانثار نے. نبی پاک علیہ السلام دا ہر ساتھی بڑی عظمت اور بڑی فضیلت دا حامل ہے، اور سب تو بڑی بات ہے کہ نبی پاک علیہ السلام دے سارے صحابہ دا آپس اندر پیار محبت عقیدہ دے. جتنے بھی نبی پاک دے اصحاب نے، ساتھی نے، سارے ہی ایک دوجے نال پیار کرنے والے. اور کچھ صحابہ نے جنہ دا نبی پاک علیہ السلام نال ایمان دا رشتہ ہے، اسلام دا رشتہ ہے، اور کچھ صحابہ کرام نے جنہ دیاں نبی پاک نال ویسے بھی رشتہ داریاں نے. کچھ لوگ نے انہاں نبی پاک دے نکاح اندر اپنیاں بیٹیاں دتیاں نے، اور کچھ ایسے لوگ نے جنہاں نو نبی پاک نے خود اپنیاں بیٹیاں دے رشتے دیتے. کئی اصحاب دے صحابہ کرام چو اہل بیت نہ رشتہ داری اور اہل بیت دیاں صحابہ کرام نہ رشتہ داریاں نے. میں جڑی تواڈے سامنے بات پیش کرنا چاہنا کہ صحابہ کرام اور اہل بیت دا آپس اندر بہت مضبوط رشتہ ہے. اصحاب رسول اور اہل بیت آپس اندر بڑا پیار اور بڑی محبت کرنے والے. صحابہ اہل بیت نال پیار کردے نے تے اہل بیت صحابہ اکرام نال پیار کردے نے. اور اس دور اندر کچھ کم فہم کم سمجھ لوگاں نے، کم علم لوگاں نے اس
بات نو ہوا دیتی ہے کہ معاذ اللہ کوئی صحابہ تے اہل بیت نال پیار نہیں سن کردے، اہل بیت دے دشمن سن، لیکن یہ بات قرآن دے بھی خلاف ہے، احادیث دے بھی خلاف ہے اور تاریخ دے بھی خلاف ہے۔ قرآن صحابہ اور اہل بیت دی محبت نو بیان کر رہے ہیں، نبی پاک نے احادیث اندر اہل بیت صحابہ دی محبت نو بیان کیتا ہے، اور تاریخ پڑھو، تاریخ بھی صحیح روایات اندر صحابہ دی اہل بیت دی آپس اندر بڑی گوڑی محبت، عقیدت، الفت اور رشتہ داریاں نو بیان کر دی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات غور کریا جے، ہن صحابہ کرام دی بھی تربیت نبی پاک نے کی تھی تے اہل بیت دی بھی تربیت نبی پاک نے کی تھی۔ یہ کس طرح ہو سکتا ہے؟ آج دا کوئی پی ایچ ڈی ہولڈر، پروفیسر، کوئی لیکچرار اپنی شاگرد تیار کردا ہے اور بڑے فخر نال کہندا ہے میرے شاگرد، ہر کوئی کہندا ہے کہ میرا شاگرد میتھ اندر بڑا جناب بڑی مہارت رکھدا ہے، کہ استاد کہے گا میرا شاگرد انگلش اندر بڑا ماہر ہے، کہ استاد کہے گا میرا شاگرد بایولوجی اندر، فزکس اندر، کیمسٹری اندر بڑا ماہر ہے، اور بڑے فخر نال کہندا کہ میرے اسٹوڈنٹ، میرے شاگرد کسے میدان دا ہار نہیں کھان گے۔ اور یہ دنیا دا استاد اپنے شاگرداں دے بارے اتنے دعوے کرے، اور کالجز، یونیورسٹیاں اپنے طلباء دے بارے بڑے بڑے اعزاز دین، اور بڑے بڑے جناب انہاں دے بارے انعامات دا اعلان کر کے قابلیت دا اعلان کرن۔ اس پوری کائنات چوں سب تو بڑا استاد میرا محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، اور سب تو بڑا لیکچرار ساڈا محبوب پیغمبر ہے۔ اور محبوب نے جڑے اپنی شاگرداں نو تیار کیتا ہے، طلباء نو تیار کیتا ہے، انہاں نو صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین کیا جاتا ہے۔ اللہ اکبر۔ ہاں اگر کوئی صحابہ تے انگلی اٹھائے، وہ سمجھو نبی پاک دی کیتی ہوئی تربیت تے انگلی اٹھا رہے ہے۔ کوئی صحابہ تے امام تے انگلی اٹھائے، وہ نبی پاک دی تبلیغ تے انگلی اٹھا رہے ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات یہ بات اپنے دل دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ کہ اللہ دے پیغمبر دی تبلیغ اندر کسی قسم دی کمی نہیں، انج ہی نبی پاک دے صحابہ دے عمل اندر بھی کسی قسم دی کمی نہیں۔ جس طرح نبی پاک نے اپنے صحابہ دی تربیت کیتی ہے، انج ہی نبی پاک علیہ السلام دے سارے صحابہ بھی با کمال تربیت یافتہ نے۔ آئیے توجہ فرماؤ، صحابہ اہل بیت نال پیار کرنے والے، اہل بیت صحابہ کرام نال پیار کرنے والی، صحابہ دے اہل بیت نال رشتہ داریاں، اہل بیت دیاں صحابہ کرام نال رشتہ داریاں۔ آئیے اللہ دا قرآن سبات فرماؤ، میرے اور تواڈے پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے اپنے محبوب پیغمبر علیہ السلام تے قرآن نازل فرمایا ہے،
اللہ فرماتے نے انما یریداللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگو میرے محبوب پیغمبر علیہ السلام دیال، میرے پیغمبر دا خاندان، میرے پیغمبر دی فیملی، میرے محبوب پیغمبر دا سارا گھرانہ پاکے اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماتے نے لوگو میں اپنے پیغمبر دی گھرانے نو پاک کر دیتا ہے، اپنے نبی دی گھرانے نو آلہ بنایا ہے، نبی دی اہل بیت نو پاک کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات آج دا بڑا نمازی ہوئے، بہت متقی پرہیزگار بندہ ہوئے، نیک بندہ عالم دین ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات غور کرو اللہ نے ساری کائنات دے لوگاں نو حکم دیتا ہے، نمازیاں نو رب نے حکم دیتا ہے۔ اللہ فرماندے نے نمازیوں گناہاں تو دور رہو، علماء نو رب نے حکم دیتا ہے گناہاں تو دور رہو۔ اللہ نے جناب استاداں نو حکم دیتا ہے گناہاں تو دور رہو، شاگرداں نو حکم دیتا ہے گناہاں تو دور رہو۔ اللہ نے کائنات کے اندر جتنے جتنے بڑے نیک بندے نے رب نے سارے نو حکم دیتا ہے اے میرے بندو گناہاں تو دور رہو۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دی قسم قربان جاواں جدو میرے پیغمبر علیہ السلام دی آل دی واری آئی، پیغمبر دے خاندان دی باری آئی، امام کائنات دے گھرانے دی واری آئی، اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس۔ اللہ فرماندے نے ساری کائنات دے لوگاں نو میں رب گناہاں تو دور رہن دا حکم دینا۔ جدو میرے آقا دی اہل بیت دی واری آئی، رب کائنات فرماندے نے گناہو تسا میرے پیغمبر دیار دے قریب نہیں جانا، میرے پیغمبر دا سارا گھرانہ پاکے رب گناہاں نو نبی دیار دے قریب نہیں آن دیندا۔ اللہ اکبر کبیرہ۔ آئے حضرات اہل بیت اندر میرے نبی دیاں بیویاں بھی شامل نے، اہل بیت اندر نبی دے جناب نواسے بھی شامل نے، نبی دیاں بیٹیاں بھی شامل نے، آقا دے دماد بھی شامل نے۔ اللہ اکبر کبیرہ۔ توجہ کرے آجے اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ دی بڑے اچھے انداز نال تربیت فرمائی، اپنے گھرانے دی بڑے اچھے انداز نال تربیت فرمائی ہے۔ اللہ اکبر۔ ہن توجہ کرے آجے صحابہ اہل بیت نال پیار کر دے، اہل بیت صحابہ نال پیار کرنے والے کتھے لکھی ہے؟ آئیے اللہ دا قرآن سنو۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار ورحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ
اللہ اکبر کبیرہ توجہ کرے آجے اللہ فرمان دینے کائنات دے لوگوں میں اپنے پیغمبر محمد نو رسول بنائے صلی اللہ علیہ وسلم اور جڑے لوگ میرے پیغمبر دے ایمان لے کے آئے اللہ اکبر اللہ ایتھے اپنے پیغمبر دے صحابہ دا ذکر کردا پیا اللہ فرمان دینے لوگوں میرے صحابہ اشداء علی الکفار کافران تے سخت نے صحابہ رحماء بینہم آپس اندر پیار کرنے والے اللہ اکبر کبیرہ ابو بکر علی نل پیار کر دے علی ابو بکر نل پیار کر دے عمر علی نل پیار کر دے علی عمر نل پیار کر دے عثمان حضرت حسن نل پیار کر دے حسن حسین نل پیار حسن عثمان نل پیار کر دے اے جتنے پیغمبر دے صحابہ آپس اندر پیار کرنے والے اللہ اکبر کبیرہ آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں لی ننگی تلوار بن گئے آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں لی ننگی تلوار بن گئے کافر بھی ویکھ کے حیران ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے عمار تے صہیب دیاں ویکھو قربان دین ہو تو جنانے ہے واریاں جوانیاں عثمان تے علی بھی قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے سارے پیغمبر دے صحابہ آپس اندر پیار کرنے والے آئیے ہن توجہ کرے آجے حدیث پڑھیے تاریخ پڑھیے اللہ اکبر کبیرہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دا جانثارے میرے کریم آقا دا صحابی ہے نالے میرے نبی دا سسارے حضرت ابو بکر صدیق دے بیٹی سیدہ عائشہ امام کائنات دے نکاح اندر نے اللہ اکبر کبیرہ توجہ کر دے جاؤ حضرت ابو بکر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے علی منو اس ذات دی قسم جد قبضہ قدرت دی اندر میں ابو بکر صدیق دی جاڑے علی منو اللہ دی قسم میں اپنے گھرانے تو زیادہ نبی پاک دے گھرانے نال پیار کرنا میں اپنے گھرانے تو زیادہ نبی پاک دے خاندان دا حیا کرنا میرے دل اندر اپنے گھرانے تو زیادہ اللہ دے پیغمبر دے گھرانے دا پیار ہے اللہ اکبر کبیرہ توجہ کرے آجے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جدو بیمار ہو جاندیا حضرت ابو بکر اپنی بیوی حضرت اسماء بنت امیس نو حضرت فاطمہ دی تیمارداری واسطے بھیج دیندے جتنے دیر حضرت فاطمہ بیمار رہندیا حضرت اسماء حضرت فاطمہ دی خدمت داری کر دیا رہندیا تیمارداری کر دیا رہنیا میں تی اپنی انداز اندر کہنا چاہنا حضرت ابو بکر دی بیوی حضرت اسماء حضرت فاطمہ دا سر بھی دوباندیا ہون گیا حضرت فاطمہ دیا لتا بھی دوباندیا ہون گیا حضرت فاطمہ نو دوائی بھی دے دیا ہون گیا اللہ دی قسم جنت دے شہزادے حسن و حسین
حسین واسطے کھانا بھی بناندیاں ہونگیاں. اللہ اکبر کبیرہ. اس قدر صدیق دا گھرانہ اللہ دے پیغمبر دے گھرانے نال پیار کردا ہے. اس قدر صدیق دا گھرانہ اللہ دے پیغمبر دے گھرانے نال عقیدت رکھدا ہے. اللہ اکبر کبیرہ. توجہ کرے آجے تے حضرت نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدو وفات پا گئے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت ابو بکر صدیق دی بیوی حضرت اسماء بنت امیس نال نکاح کیتا ہے. یہ ساریاں چیزاں اس بات تے دلالت کر دیا نے صدیق علی نال پیار کردا ہے، علی صدیق نال پیار کردا ہے. ابو بکر دا گھرانہ علی دے گھرانے نال پیار کردا ہے، علی دا گھرانہ ابو بکر صدیق دے گھرانے نال پیار کردا ہے. اللہ اکبر کبیرہ. او یارو او بے ایمان زندگی کے لعنتی ہے جڑا کہ ابو بکر علی نال پیار نہیں کردا. اللہ اکبر. آئیے توجہ فرماؤ. اللہ اکبر کبیرہ. نبی پاک علیہ السلام دے سارے صحابہ اہل بیت نال پیار کرنے والے. اللہ اکبر کبیرہ. اہل بیت صحابہ نال پیار کرنے والے. اللہ اکبر. توجہ فرمان دی جاؤ. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پیغمبر علیہ السلام دا سسارے. حضرت عمر دی بیٹی اللہ دے پیغمبر علیہ السلام دے نکاح دارے. اللہ نے حضرت عمر نو خلافتاں تا کیتیا. حضرت عمر اللہ دے پیغمبر دے سارے خاندان اہل بیت نو وظیفے دیندے رہے. حضرت حسن نو وظیفے حسین نو وظیفہ دیندے نے. حضرت علی انہاں نو وظیفہ دیا کر دینے. اللہ اکبر کبیرہ. حضرت عمر کول اسلامی فتوحات دے وچ کچھ سامان آیا ہے. اس سامان اندر کچھ کپڑے موجود نے. حضرت عمر لوگاں دے اندر کپڑے تقسیم کردے پئے نے. اللہ اکبر کبیرہ. حضرت عمر نے حضرت حسن تے حضرت حسین نو کپڑا کوئی نہیں دیتا. لوگ کہنے لگے حضرت عمر جی سارے نو کپڑے تقسیم کیتے، حسن و حسین نو تسا کپڑا کوئی نہیں دیتا. حضرت عمر دا جواب سنیا جے. اللہ دی قسم کائنات دیاں دولت میں حضرت عمر دی جملے تو قربان کر دیواں. حضرت عمر فرماندے نے لوگوں اینا کپڑیاں دے اندر اتنا قیمتی کپڑا کوئی نہیں میں جڑا حسن حسین نو دے دواں. میرا دل نہیں منیا میں اینا کپڑیاں چو کپڑا کوئی حضرت حسین نو دواں. اللہ اکبر. واہ عمر میں تیری عظمت تو قربان جاواں. حضرت عمر نے اپنے بندیاں نو اپنے کچھ ساتھیاں نو یمن دی علاقے وال بھیجیا ہے. اوتھوں کپڑے دیاں پوشاکاں کپڑا لے کے آئے. حضرت عمر نے کپڑے دیاں پوشاکاں بنائیاں. پوشاکاں بنا کے حسن نو پہنائیے، حضرت حسین نو پہنائیے. اللہ اکبر کبیرہ. حضرت حسن حضرت حسین پوشاکاں پہن کے نکل دے پئے نے، کھیل دے پئے نے، چل دے پئے نے. حضرت عمر انہاں دونوں شہزادیاں نو دیکھ کر کے مسکران دے پئے نے. اللہ اکبر کبیرہ. کون کہندا حضرت عمر تے علی دے گھرانے نال پیار نہیں کردا. اللہ اکبر کبیرہ. حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ تعالی عنہ مسجد نبوی دے اندر نماز پڑھان دے پئے نے. حضرت علی حضرت ابو بکر صدیق دے پیچھے نماز پڑھ دے پئے نے. ابو بکر مصلی تے وے سارا پیغمبر دا گھرانہ نبی دا خاندان ابو بکر دے پیچھے نماز پڑھ دے. اللہ اکبر.
اور دسو جدے نال بندہ ناراض ہوئے انہوں مسلے تے کھلاڑدا؟ بولو یار، سوال ہی پیدا نہیں ہوندا۔ وہ کئی چھوٹی جی بات ہو جائے نا تو امام تے منہ تے کڈ مار دینے، وہ مسلے تے نہ کھلاڑے آجے میں نماز نہیں پڑھنی یہ دے پیچھے۔ اللہ اکبر کبیرہ۔ او یارو حسین جنت دا سردار ہے، حسن جنت دا سردار ہے، علی جنت دیاں سردار عورتاں دا سرتاج ہے، لیکن نماز امامت ابو بکر صدیق کراندا پیا ہے، اور حضرت ابو بکر صدیق دی امامت دی اندر نماز علی پڑھدا پیا ہے، نماز عبداللہ بن عباس پڑھ رہے نے، حسین پڑھ رہے نے، حسن پڑھ رہے نے، سیدہ فاطمہ پڑھ رہی نے۔ اتوں معلوم ہوتا ہے یہ سارے آپس اندر پیار کرنے والے، بولو یہ سارے آپس اندر پیار کرنے والے۔ اللہ اکبر۔ نماز پڑھا کے نا حضرت ابو بکر صدیق مسجد نبوی دے دروازے تو باہر آئے، اللہ اکبر کبیرہ۔ حضرت ابو بکر حضرت علی آپس اندر گلاں کر رہے نے، گلاں کر دیاں تھوڑا جی آگے گئے، سامنے حضرت ابو بکر صدیق نو حضرت حسن کھیل دے نظر آ جاندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابو بکر نے حضرت حسن اٹھایا، حضرت حسن بچیاں دے نال کھیل دے پئے سن، حضرت حسن دے کپڑیاں تو مٹی نو چاڑیا، حضرت حسن اٹھا کے اپنے سینے نال لایا۔ کدی ابو بکر صدیق حضرت حسن دا منہ چوم رہے نے، کدی حضرت حسن دی پیشانی چوم دینے، حضرت حسن بوسا دیندے پئے نے۔ حضرت ابو بکر صدیق سوچ دے ہون گے حسین تیرا او جسم ہے جیڑا اللہ دے پیغمبر دے جسم نہ لگیا کردا سی، تیرا منہ تے او وے جی تو ساری کائنات دا سردار بوسے لیا کردا سی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت حسن اٹھائے، حضرت حسن اٹھا کے حضرت علی نو کہنے لگی، علی حضرت حسن مینوں بڑے پیارے لگ دے نے، حسن دا چہرہ بڑا خوبصورت ہے، حسن دیاں تعریفاں کردے جاندے پئے نے، نالے فرماندے نے علی حضرت حسن دا چہرہ تواڈے نال نہیں ملدا، حسن دا چہرہ اپنے نانے محمد نال ملدا ہے صلی اللہ علیہ وسلم۔ حضرت ابو بکر پیار کردے جا رہے نے، حضرت علی کول کھڑیا ہو کے مسکراندے جا رہے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دی قسم اٹھا کے کہنا چاہنا ابو بکر دی عظمت نو بیان کرنا ساڈے ایمان دا حصہ ہے، عمر دی عظمت نو بیان کرنا ساڈے ایمان دا حصہ ہے، عثمان دی عظمت نو بیان کرنا ساڈے ایمان دا حصہ ہے، علی دی عظمت نو بیان کرنا ساڈے ایمان دا حصہ ہے۔ اللہ دی قسم صحابہ دی عظمت نو بیان کرنا ساڈا ایمان ہے، اہل بیت دی عظمت نو بیان کرنا ساڈا ایمان ہے۔ اللہ اکبر۔ کون علی؟ اللہ دی قسم اسی تعریفاں کر دینی تھک دے۔ اللہ اکبر کبیرہ۔ کرامتاں وچ شمار ہوندے، شرافتاں وچ شمار ہوندے، ساڈا کیتا سنو کرامتاں وچ شمار ہوندے، شرافتاں وچ شمار ہوندے، علی دی عظمت دا ذکر کرنا، علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے، کرامتاں وچ شمار ہوندے، شرافتاں وچ شمار ہوندے،
علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندا ہے پاک زہرا ہے پاک زینب حسنین پاک علی بھی پاک نبی دا سارا گھرانہ چلیا صرف پانچ تن نہیں نبی دا سارا گھرانہ چلیا نبی دا سارا گھرانہ چلیا تہار وچ شمار ہوندے اللہ نبی دا ہر صحابی پاکے نبی دا سارا گھرانہ پاکے اللہ اکبر کبیرہ اللہ دی قسم ہے صرف پانچ تن پاک نہیں بولو سب تن بولو سب تن سارے صحابہ جنہ امام کائنات دا چہرہ دیکھے نبی پاک دی آواز تے لبیک کیا اللہ دی قسم نبی صحابہ دا ایک پل دا دیدار نبی پاک دے چہرے دا کرنا ساری کائنات دیا عبادتہ میں مقابلہ نہیں کر سکتی اللہ دے نبی نے فرمایا ایک ایسا وقت آئے گا اور میرے نال پیار کرنے والے میرے ایسے امتی ہون گے اپنے دل اندر خواہش کرن گے ہائے کاش اللہ ساڑی ساری دولت للہ ساری جائیداد للہ تے اللہ منو بس تھوڑا جہا اپنے نبی دا دیدار کروا دے اللہ تے صحابہ نے تے رج رج کے ویکھیا دعا کرو اللہ قیامت تک تیرے محبوب دا دیدار دنیا تے نہیں کیتا جا سکدا سونیا اپنے محبوب دا دیدار سانو خواب اندر ہی کرا دے اچھی کہو آمین اللہ اکبر کبیرہ توجہ فرماؤ اللہ تی پیغمبر علیہ السلام دی جانثار سارے اہل بیت نال پیار کرنے والے اللہ اکبر کبیرہ آئی اللہ دا قرآن سنو اللہ فرماندی نے هو الذی ایدک بنصرہ وبالمؤمنین اللہ اکبر کبیرہ وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ لو الفقت ما في الارض جميعا ما الفت بين قلوبهم ولكن الله الف بينهم انه عزيز اللہ فرمان دینے کائنات دے لوگوں اللہ فرمان دینے اے میرے پیغمبر میں سارے صحابہ دے دلام دی اندر پیار پیدا کیتا ہے ایک دوسرے دی یغانگت نو پیار کیتا ہے ایک دوسرے دی محبت نو پیدا کیتا ہے اللہ اکبر کبیرہ غور کرو حضرت علی حضرت فاطمہ نہ نکاح کیتا جا رہے ہیں اللہ اکبر کبیرہ میرے کریم پیغمبر اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ دا نکاح حضرت علی المرتضی دے نال کر دے پینے آقا فرمان دین علی فلان تاریخ نو برات لے کے آ جائیو اپنے گھر شادی دی تیاری کرو میری آقا فرمان دین علی کیا تیرے کول کچھ شادی تے خرچہ کرنے واسطے موجود ہے کہ نہیں موجود حضرت علی کہنے لگے سونیا بس میرے کو ایک تلوار تے گزیرہ موجود ہے حضرت علی نے اپنی زیرہ لئیے بیچن واسطے نکل جام دینے حضرت عثمان دے کار اندر چڑھ کے آئے حضرت عثمان بھی حضرت علی دے جڑاب سانڈو لگ دینے حضرت عثمان دے نکاح دے اندر اللہ دے پیغمبر دیا دو بیٹیاں موجود نے اللہ اکبر کبیرہ ایک دا نام رقیہ ہے ایک دا نام ام کلثوم رضی اللہ تعالی عنہما
اللہ حضرت علی حضرت عثمان دے کول گئے. حضرت عثمان نے حضرت علی کولو 400 درہم دے بدلے جناب ایک انہاں دی زرہ نو خریدی ہے. دوسری روایت دے مطابق 480 درہم یا دینار دے بدلے خریدی ہے. اللہ اکبر کبیرہ. حضرت علی انج کر کے درہم پکڑے, انج کر کے عثمان دے گھر چو واپس نکلے نے. حضرت عثمان نے حضرت علی نو بلایا. حضرت عثمان فرمان لگے علی علی تو بہادر ہے, تو جنگ جو میں جنگ کرنا تیرا شوق ہے. علی زرہ بھی لے جا, علی پیسے بھی لے جا, جا کے اپنی شادی کر. تیرے نکاح دے اندر اللہ دے پیغمبر دی بیٹی فاطمہ دی نکاح دے اندر میرا بھی حصہ پہ جائے گا. اللہ اکبر کبیرہ. شیعہ دیاں 4 کتاباں دے اندر موجود ہے. اللہ اکبر ریاض النظر, بہار الانوار, کاشف الغمہ, جلاء الشوق 4 کتاباں دے اندر موجود ہے. حضرت علی نے انج کر کے درہم تے زرہ امام کائنات دے سامنے پیش کیتی ہے. اللہ اکبر کبیرہ. حضرت علی فرمان دینے سونے عثمان نے پیسے بھی دے دیتے نے, عثمان نے زرہ بھی واپس کر دیتی ہے. اللہ تے پیغمبر دے چہرے تے تبسم امام کائنات مسکرام دے پیڑے. آقا فرمان دینے اللہ میرے عثمان تے اپنی رحمتہ فرما, اللہ میرے عثمان تے اپنی رحمتہ فرما, اللہ میرے عثمان تے راضی ہو جا. اللہ اکبر کبیر. ہم توجہ کرے آجے. حضرت علی اپنی برات لے کے امام کائنات دے دروازے تے پہنچے نے. میری آقا نے نظر ماری, انہاں براتیاں دی اندر نہ ابو بکر موجود ہے, نہ عمر موجود ہے, نہ عثمان موجود ہے. آقا فرمان دینے میرا ابو بکر کتے وے, میرا عمر کتے وے, میرا عثمان کتے وے. جاؤ ابو بکر تے عمر تے عثمان نو بلا کے لے کے آؤ. حضرت ابو بکر آئے, عمر تے عثمان آئے. میرے نبی فرمان دینے کائنات دے لوگو, منو کائنات دے رب نے حکم دیتا سی جدوں میں اپنی بیٹی دا نکاح لی نل کراں, اپنی بیٹی دے نکاح دا گواہ ابو بکر نو بناواں, عمر نو بناواں, عثمان نو بناواں. حضرت فاطمہ دے نکاح دے گواہ. اللہ اکبر کبیرہ. حوالے شیعہ کتب دے متواڈے سامنے پیش کیتے نے. تے جیڑا دشمن ہوئے گواہ بنان دی دور دی گل ہے, اس دور چ تے بندہ انہوں میرا جہاز دے لاگے نہیں لگان دیندا. کیوں جی؟ لیکن نکاح ساری کائنات دے سردار محمد دی بیٹی سردار فاطمہ دا نکاح ہو رہا ہے, عام بیٹی نہیں. لیکن اس بیٹی دے نکاح دے گواہ ابو بکر, میرے نبی دا یار عمر, میرے محبوب دا دماد عثمان, عبد الرحمن بن عوف نے اور دیگر صحابہ نے. اللہ اکبر کبیرہ. پتہ چلے ہے میرا نبی ابو بکر نال پیار کردا ہے, علی عثمان نال پیار کردا ہے, عمر سارے صحابہ نال پیار کر دینے. اللہ اکبر کبیرہ. تے حضرت عمر نا حضرت علی کول گئے. حضرت علی جی تواڈی بیٹی ام کلثوم رضی اللہ تعالی عنہ اپنی بیٹی ام کلثوم دا میرے نال نکاح کر دو. اللہ اکبر کبیرہ. حضرت علی کہنے لگے میں اپنی بیٹی ام کلثوم دا نکاح اپنے بھتیجی عبداللہ بن جعفر نال کرنا چاہنا. حضرت عمر فرمان دینے علی میں تواڈے گھرانے نال پیار برا کرنا, امام کائنات دے خاندان نال مینوں پیار برا ہے, میں اللہ دے
दे पैगंबर को सुनिया इमाम कायनात फरमाया कर दे सर क़यामत दा दिन होएगा सारे नाते रिश्ते टूट जाएंगे कोई किसी दे काम नहीं आएगा। मेरी आका फरमांदे सन जिस बंदे दा मैं मुहम्मद ना ताल्लुक है मेरे नाल जिस बंदे रिश्तेदारी है आका फरमांदे ने क़यामत दा दिन होएगा मेरा ताल्लुक भी कम आएगा मेरी रिश्तेदारी भी कम आएगी। हजरत अली जी मैं ते अल्लाह दे पैगंबर दे घराने नाल ताल्लुक कायम करना चाहना रिश्तेदारी कायम करना चाहना। अल्लाहु अकबर कबीरा शिया दियां किताबां दे अंदर लिखी है अहले सुन्नत दियां किताबां दे अंदर लिखी है हजरत अली ने हजरत फातिमा ने अपनी बेटी उम्मे कलसूम दा निकाह हजरत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु नाल कीता है। हजरत उमर हजरत फातिमा दा दमाद हजरत उमर हजरत अली उल मुर्तजा दा दमाद पता चले अली नु प्यार इतना फातिमा नु प्यार इतना इन्हां दे प्यार दी दलील सैयदा उम्मे कलसूम प्यार अपनी बेटी दा निकाह कीता है। अल्लाह अकबर कबीरा सारे सहाबा आपस अंदर प्यार करने वाले हैं। अल्लाह अकबर कबीरा नबी दी सारी जमात आला नबी दी सारी जमात आला हर एक सहाबी है शान वाला नबी दी सारी जमात आला हर एक सहाबी है शान वाला। नबी का दुश्मन था जब जमाना मगर था कदमों में एक दीवाना वो कौन था कोई मुझे बताए वफा में अव्वल वो नाम क्या है उठाए सदमे थे जिसने सर पर उठाए सदमे थे जिसने सर पर है नाम उसका सिद्दीक अकबर। नबी दी सारी जमात आला नबी दी सारी जमात आला हर एक सहाबी है शान वाला। अल्लाहु अकबर आखिरी बात तक तवज्जो फरमाओ। इमाम मोहम्मद बाकर रहमतुल्लाह अलैह इमाम जाफर सादक रहमतुल्लाह अलैह कोलो किसी ने अबू बकर उमर दे बारे सवाल कीता है। अल्लाहु अकबर कबीरा दोनों इमाम कहने लगे अबू बकर भी आले उमर भी आले ये कायनात दे लोगो अबू बकर नाल प्यार करो उमर नाल प्यार करो तहजीब तहजीब अंदर रवायत मौजूद है। अल्लाहु अकबर कबीरा इमाम बाकर इमाम जाफर सादक रहमतुल्लाहि अलैहिमा कहने लगे हम दिन लोगों अबू बकर ते उमर नाल प्यार करो जेड़ा उन्ना इन्ना दा दुश्मन है ओदे कोल बिजारी दा इजहार करो। अल्लाहु अकबर कबीरा कमाल दी गल करके हम दिन अबू बकर भी हदायत दा इमाम है उमर भी हदायत दा इमाम है अबू बकर भी हदायत दा ते उमर भी हदायत दा इमाम है। कौन कह रहा है? इमाम बाकर इमाम जाफर सादक अल्लाहु अकबर कबीरा हजरत अबू बकर सिद्दीक दी बेटे का नाम है मुहम्मद दा बेटा है कासम दी अगे बेटी है उम्मे फरवा। ये याद रखना हजरत हुसैन दे बेटे का नाम है अली जिन्होंने ज़ैनुल आबिदीन किया जाता है। ज़ैनुल आबिदीन दे बेटे ने इमाम मुहम्मद बाकर दा निकाह हजरत अबू बकर सिद्दीक दी पोती उम्मे फरवा नाल कीता गया है। उम्मे फरवा ते पेड़ चू इमाम जाफर सादक पैदा हुए ने। अल्लाहु अकबर कर इनकार सिद्दीक दे घराने दा इनू अपने इमाम दा इनकार करना पड़ेगा। अल्लाहु अकबर कबीरा इमाम जाफर सादक ने
دودھ پیتا ہے، ابو بکر صدیق دی پوتی دی چھاتی چو پپ پیتا ہے، تربیت پائیے ابو بکر دی پوتی دی گود اندر تربیت پائیے۔ اللہ اکبر کبیرہ، اے بڑے ساریاں رشتہ داریاں نے، اللہ جاندا ہے ہر صحابی دی اکثر خلفائے راشدین دیا رشتہ داریاں اہل بیت نال، اہل بیت دیا رشتہ داریاں اللہ اکبر کبیرہ صحابہ کرام نال نے۔ اللہ دی قسم سارے صحابہ اللہ دے پیغمبر دے پاک نے، صحابہ اہل بیت نال پیار کرنے والے، اہل بیت صحابہ نال پیار کرنے والے، صحابہ اہل بیت تو جان دین والے، اہل بیت صحابہ تو جان دین والے۔ ہاں جیڑا ایمان والا ہے صحابہ تے اہل بیت دے درمیان جدائی نہیں پاندا، پیار پیدا کردا ہے۔ رب دا قرآن کہندا ہے رحماء بینہم، سارے صحابہ آپس اندر پیار کرنے والے، محبت کرنے والے۔ دعا کرو اللہ ساڈے دل و دماغ اندر صحابہ دی محبت پیدا فرمائے، اللہ اہل بیت دی محبت پیدا فرمائے، صحابہ اہل بیت دی سنت انہاں دے طریقیاں دے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ۔